نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی توجہ سب کچھ نثار کیتا چھتی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھتی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی نہیں جاندا زمانہ